کڈا سونا نام محمد دا جس نام دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے اس نام دیاں ریساں کون کرے اعزاز حلیمہ دائی دا اعزاز حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا اعزاز حلیمہ مائی دا اعزاز حلیمہ مائی دا جنوں ملیا محبوب خدائی دا جدی گودی چوالی کوثر دا جدی گودی چوالی کوثر دا اسماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے اس نام دیاں ریساں کون کرے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم